امام حسین علیہ السلام انہوں نے سمجھ کے شاندار استقبال کیتا. حضرات ذوالفقار جو استقبال کیتا انہیں ابن زیاد نے اپنا جڑا وے چہرے تو نقاب اتاریا. فرمایا لوگوں سن لو جنہیں بھی حسین ابن علی دی بیعت کیتی وے جنہیں امام مسلم بن عقیل دی بیعت کیتی وے جلدی کرو انہوں جڑا وے او دی بیعت توڑ دیو او دا ساتھ چھڑ دیو نہیں دے او دے بچیاں نو جڑا مار دیتا جاوے گا انہوں نے یتیم کر دیتا جاوے گا انہوں دے گھر جڑے جلا دیتے جان گے. حضرات ذوالفقار میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے درد دل رکھن والے ہو کلیجہ پھٹ جاندہ ہے ایسی درد بڑی داستان ہے. میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے چچا زاد بھائی حضرت امام مسلم بن عقیل دے انہوں لوگوں نے بیعت توڑ دیتی. حضرات ذوالفقار جدو نماز پڑھا رہے سارے کوفی نماز پڑھتے پہلے حضرت امام مسلم بن عقیل دے پیچھے نماز پڑھتے پہلے جدو نماز پڑھی حضرات ذوالفقار جدو امام مسلم بن عقیل نے جدو سلام پھیریا پیچھے ویکھیا کوئی بھی پیچھے موجود نہیں پیچھے ویکھیا کوئی موجود نہیں اور کوفی رایوفی سارے ساتھ چھڑ گئے نے. میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے چچا زاد بھائی جڑے بڑے پریشان ہوئے فرمایا کوفے والے ہو کوفے والے ہو تیاری محبت دی وجہ تو تیارے پیار محبت دی وجہ تو جڑا میں اپنے بھائی حسین پاک علیہ السلام نو خط لکھ دیتا ہے جا حسین پاک علیہ السلام مکے جڑا تسی اتے کوفے تشریف لے کے ہو اے تسی کی کر دے پائے ہو میں تے اپنے ویر نو خط لکھ دیتا ہے. حضرات ذوالفقار امام مسلم بن عقیل دی جان دے دشمن بن گئے امام مسلم بن عقیل دی جان دے دشمن بن گئے. امام مسلم بن عقیل دے حضرات ذوالفقار پیرا لگا دیتا لے بیت طہار نو کوئی بھی پانی نہ دے وے. حضرات ذوالفقار میرے امام علی مقام امام حسین علیہ السلام دا چچا زاد بھائی امام مسلم بن عقیل اج جڑا پردیساں وچ حضرات ذوالفقار کوئی پانی پلان والا نہیں کوئی آپ دی خاطر تواضع کرنے والا نہیں کوئی آپ نو کھانا کھلاڑ والا نہیں. حضرات ذوالفقار حضرت ہانی رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے چچا زاد بھائی امام مسلم بن عقیل نو فرمایا امام مسلم بن عقیل فرمایا جڑا تسی میرے گھر دے وچ تشریف لے کے آؤ میں جڑا تہاڈی جنی جوگا آیا میں تہاڈی خاطر تواضع کراں گا میں تہاڈی خدمت کراں گا. حضرات ذوالفقار ہانی بن عروہ دے گھر امام مسلم بن عقیل جڑا وے پناہ گزین پناہ لئیے. حضرات ذوالفقار میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے چچا زاد بھائی اب ہانی بن عروہ دے گھر جڑا ہے پناہ لئی ہوئے ایک دنیا دے کتے نو پتہ لگیا ظالم نو پتہ لگیا انہیں جڑا جا کے دسیا ایک نے سنیا دیتا جاؤ ہانی نو جا کے جڑا ابن زیاد نے کیا ہانی نو جا کے میرا پیغام سنا انہوں جا کے میرا سنیا دے کہ تینوں جڑا ابن زیاد بلا رہا ہے. حضرات ذوالفقار درد رکھن والے ہو کلیجہ پھٹ جاندہ ہے. حضرات ذوالفقار ہانی بن عروہ نو بلایا گیا جڑا ابن زیاد آکھدا ہے تو جڑا امام مسلم بن عقیل نو پناہ دیتی ہوئی ہے لہذا جڑا تینوں جڑا ساڈے کول کون بچائے گا. فرمایا یا حسین فرمایا امام مسلم بن عقیل جلدی کر جڑا وے انہوں ساڈے حوالے کر دے. فرمایا ہانی بن عروہ نے فرمایا او دنیا دے کتیا او لینا ظالمہ اے جڑا امام مسلم بن عقیل دی اے جان دے جا سکتی ہے لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکتا لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکتا. حضرات ذوالفقار دل رکھن والے ہو امام مسلم بن عقیل نو ہانی بن عروہ نے حوالے نہیں کیتا اپنی جان دے دیتی شہید ہو گیا. حضرات ذوالفقار اے جڑا کربلا دا پہلا شہید ہے ہانی بن عروہ جنہیں امام مسلم بن عقیل دی خاطر تواضع کیتی ہے خدمت کیتی ہے. حضرات ذوالفقار اس تو بعد میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے چاچا زاد بھائی امام مسلم بن عقیل آپ گلیاں دے وچ پھردے پیڑے
گلیاں دے وچ پھردے پے، ایک دیوار نہ ٹیک لگا کے بیٹھے نے، عرض کردے نے ہے کوئی جڑا اج آلے بیت تاں ایک پانی گھٹ دا پلا دے وے؟ فرمایا سی جڑا اج وعدہ کر لیا کل اپنے نانے دے کولو حوض کوثر لے کے دیواں، اپنے نانے دے کولو حوض کوثر لے کے دیواں گے۔ حضرات ذی وقار ایک اما آئی، اما آل بیت تار نال پیار کرنے والی ہے، محبت کرنے والی ہے، عرض کر دی امام مسلم بن عقیل اے پانی پی لو، اے کھانا کھا لو، میں آل بیت محبت کرنے والی ہوں، میں آل بیت تار دے نال عشق کرنے والی ہوں، انہاں دے گھر نال پیار کرنے والی ہوں۔ حضرات ذی وقار اما نے امام مسلم بن عقیل دے جڑے خاطر کے تواضع کیتی، خدمت کیتی، جو کچھ بھی حضرات ذی وقار پیش کیتا کھلایا۔ حضرات ذی وقار امام مسلم بن عقیل دا حضرات ذی وقار انہاں جڑے خدمت کیتی، اسے مائی دا ایک بیٹا ہے جڑا سارا دن امام مسلم بن عقیل نو تلاش کردا رہیا وے، لبدا رہیا وے، کتے کوئی مل جاوے میں ابن زیاد دے دربار دے وچ انہوں طلب کراواں گا، مینوں جڑا بے پناہ انعام دتا جاوے گا۔ حضرات ذی وقار او دنیا دا کتا ظالم انہوں دنیا دی پئی ہوئی ہے، انہوں یہ نہیں پتا کہ آلے بیت تار نال دشمنی کرن دا انجام کی وے۔ حضرات ذی وقار انہوں دنیا دی پئی ہوئی ہے، حضرات ذی وقار انہیں سارا دن لبیا کتے امام مسلم بن عقیل نہیں ملے۔ حضرات ذی وقار جدو رات آئے، رات نو آیا، اما نے آکھیا پترا اج اسی بڑے خوش نصیب بڑے مقدرہ والے ساڈے گھر دے وچ جڑا وے آلے بیت تار دا چراغ آیا وے، ساڈے گھر دے وچ آلے بیت تار دے نال محبت کرن والا چراغ آیا ہے۔ حضرات ذی وقار او جڑا مائی دا بیٹا عرض کردا ہے کہ میری تے مشکل ہی آسان ہو گئی ہے، میں سارا دن جڑا وے بھکھا پیاسا جڑا وے امام مسلم نو جڑا تلاش کردا رہیا وا۔ حضرات ذی وقار امام مسلم نو جڑا وے انہیں پھڑ لیا اور جڑا انہیں اطلاع دیتی ابن زیاد نو کہ آ ابن زیاد جنوں اسی لب دے رہے ہو سارا دن جڑا تلاش کردے رہے ہو وہ کتے اور نہیں موجود بلکہ وہ میرے گھر دے وچ موجود ہے۔ حضرات ذی وقار اس مائی دا جڑا وے ظالم پتر نے ابن زیاد نو کہا، ابن زیاد جڑا اپنے سپاہیاں نو لے کے آیا، ابن زیاد جدو سپاہیاں نو لے کے آیا امام مسلم بن عقیل دے کول پہنچیا، فرمایا کہ جلدی کر امام مسلم بن عقیل اگر تو نہ باہر آیا اسی حملہ کر دیواں گے، انہاں دیاں جاناں جڑیاں فضول وچ جان گیا۔ حضرات ذی وقار امام مسلم بن عقیل نے فرمایا او ظالمو علی دا شیر ہے تسی جڑا تو کی سمجھ دے ہو۔ حضرات ذی وقار امام مسلم بن عقیل باہر آئے، انہاں ظالماں دے وار کرن دیتے۔ حضرات ذی وقار انہاں نو جڑا واصلے جہنم کیتا، میرے امام علی مقام امام حسین علیہ السلام دا چاچا زاد بھائی امام مسلم بن عقیل جڑے انہاں ظالماں نو واصلے جہنم کری جا رہے ہوے، واصلے جہنم کری جا رہے ہوے۔ انہاں ابن زیاد نے کہا حضرات ذی وقار جلدی کر جڑا جلدی 500 جڑے فوج اور افراد دی بھیج دے۔ حضرات ذی وقار 500 سپاہی اور بھیجے گئے، لیکن امام مسلم بن عقیل ادھر علی دا کلا شیر ہے ادھر ہزارہ دی فوج ہے، لیکن امام مسلم بن عقیل اکیلا ہی جڑا وے انہاں نو واصلے جہنم کری جا رہا وے۔ حضرات ذی وقار امام مسلم بن عقیل نو لڑتے رہنے اور جدو فوج آ گئی انہاں یک بار کی طرح حملہ کریا اور امام مسلم بن عقیل دے جو حملہ کیتا حضرات ذی وقار چکرا کے امام مسلم بن عقیل جدو تھلے گر گئے انہوں نے گرفتار کر لیا۔ حضرات ذی وقار دربار دے وچ پیش کیتا گیا، دربار دے وچ پیش کیتا گیا تے اس تو بعد فرمایا امام مسلم بن عقیل نے فرمایا کہ یا بیعت کر لے تے یا پھر تیری جان چلے۔ آپ نے فرمایا دنیا دے کتیا ظالمہ کہ میری جان جا سکتی ہے لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکتا، لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکتا۔ میری جان جا سکتی ہے لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکتا۔ اے خون رسول ہے، اے جان جا سکتی ہے لیکن او دا دتا ایمان نہیں جا سکتا، او دا دتا ایمان نہیں جا سکتا۔ حضرات ذی وقار امام مسلم بن عقیل نے فرمایا
کہ تہاڈی بیعت نہیں کرنی. فرمایا اگر بیعت نہیں کرو گے تو اسی تہانوں شہید کر دیواں گے. حضرات ذوالفقار فرمایا ظالما جو کرنا ہی کر لے لیکن تیرے ہتھاں وچ بیعت نہیں دینی, تیرے ہتھاں دے وچ ہاتھ نہیں دینے. حضرات ذوالفقار امام مسلم بن عقیل نے سزائے موت سنا دیتی. حضرات ذوالفقار جدو سزائے موت سنائی نا, آخری گل اس تو بعد اجازت امام مسلم بن عقیل دیا شہادت کا واقعہ مکمل کر کے حضرات ذوالفقار امام مسلم بن عقیل نو جڑا وے انہیں آکھیا کہ میں تینوں موت دی سزا دے دواں گا. جدو سزائے موت دا حکم سنا دیتا حضرات ذوالفقار آپ نے فرمایا دنیا دے کتیا او لینا ظالما سن لے میریاں چند وصیتاں نے کہ جدو کسے نو سزائے موت دتی جاوے اودوں اودیاں وصیتاں پوریاں کیتیاں جاندیاں نے. فرمایا ظالما او دنیا دے کتیا لینا میریاں وصیتاں اے نے کہ کچھ میرے تے قرضہ ہے تے او میرے زرہ تلوار بیچ کے تے او جڑا قرضہ ادا کر دیں, اور ایک میری وصیت اے وے کہ مینوں نماز 2 رکعت نفل پڑھ لین دیں. حضرات ذوالفقار اور فرمایا کہ تیسری میری اے وصیت ہے کہ میں حسین پاک علیہ الصلوۃ والسلام نو خط لکھ دیتا ہے کہ یا حسین پاک علیہ الصلوۃ والسلام تسی ایتھے کوفے تشریف لے آؤ. کوفے والے تہاڈے بڑی محبت کرنے والے نے, بڑا پیار کرنے والے نے, ایتھے تشریف لے آؤ. لہذا انہوں خط لکھ دیو کہ یا حسین پاک ایتھے کوفے تشریف نہ لے کے آنا, اے کوفے بڑے لا یوفی نے, فرمایا تے تشریف لے کے نہ آنا. اور چوتھی میری وصیت ہے دنیا دیا کتیا علینا ظالما, فرمایا کہ چوتھی میری اے وصیت ہے کہ میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں نو جڑا مدینے دے رستے تے پا دے, آپے ڈگ دے ٹہندے آپے اپنے نانے دے روزے تے پہنچ جائے گا. آپے ڈگ دے ٹہندے آپے ہی اپنے نانے دے روزے تے پہنچ جان گے. حضرات ذوالفقار امام مسلم بن عقیل نو چھت تے لے کے گئے, گورنر ہاؤس دی چھت تے لے کے گئے, اور حضرات ذوالفقار امام مسلم بن عقیل دے جڑے گردن نو حضرات ذوالفقار جلاد آیا, انہیں تلوار دے نال گردن قلم کی تھی. حضرات ذوالفقار گورنر ہاؤس تو آپ دا سر مبارک تھلے آیا, انا للہ و انا الیہ راجعون, آپ کی شہادت ہوگی. آپ نے فرمایا کہ حضرات ذوالفقار کہ اے جان سکتی ہے جا سکتی ہے محمد دتا ایمان نہیں جا سکتا. ایہو شرطی نانے دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے, لٹی جاوے پاویں چوک حسین دی پر اج نانے دا زندہ اسلام رہ جائے. اللہ خالق کائنات جو کچھ بھی سنا سنایا عمل کرن دی توفیق نصیب فرمائے. انشاءاللہ الرحمن اگلے جمعۃ المبارک دے وچ واقع کربلا حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا امام حسین علیہ الصلوۃ والسلام دی شہادت بیان کی جاوے گی. اللہ خالق کائنات جو کچھ بھی